صاحبزادہ عبدالرحمان شفیع صاحب، جن کا ایک بہترین خطاب جسیلی انداز میں آپ نے سماعت فرمایا، ہم بلا تاخیر اپنے پروگرام کو آگے بڑھاتے ہیں۔ ہمارے اگلے مقرر آپ کے سامنے اسٹیج پر تشریف فرما ہے۔ میں دعوت خطاب دینا چاہوں گا پیکر اخلاص مقرر شیبی میاں واعظ خوش الحان داعی توحید و سنت محترم جناب قاری الیاس محمد ریاض مدنی صاحب سے ملتمس ہوں کہ وہ اسٹیج پر تشریف لائیں اور اپنا خطاب فرمائیں۔ حضرت مولانا حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کعبے نور سجایا میرے محمد نے، کعبے نور سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں۔ واہ کیا رتبہ پایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، درختاں میاں اپنو سلام کتنے، جانور چل کے کلام کتنے، روڑاں نو کلمہ پڑھایا، پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں،
اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سن انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے پہلی مرتبہ اس عظیم و شان اور فقید المثال سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس گجرانوالہ، تمام ذمہ داران، میرے شیوخ، اللہ تمام دی محبت اور محنت کاوش نو اپنی بارگاہ عالی قبول فرما رہے ہیں۔ احباب ذی وقار، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے جو بھی عطا کیتا وہ بڑا ہی اعلیٰ عطا کیتا ہے۔ اللہ نے جو آپ نو عطا کیتا بڑا ہی بے مثل اور بے مثال عطا کیتا ہے۔ آپ دے اصحاب بھی اعلیٰ، آپ دی ازواج بھی اعلیٰ، آپ دی بنات بھی اعلیٰ، آپ دی صحابیات بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، آپ دا حسب و نسب بھی اعلیٰ، آپ دا شہر مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، سونے دا سونا سینہ بھی اعلیٰ، تے پاک نبی دا سونا پسینہ بھی بڑا اعلیٰ ہے۔ حضور نو اللہ نے جو عطا کیتا ہے بڑا اعلیٰ عطا کیتا ہے۔ جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے، آپ دا مقام بڑا اعلیٰ ہے، آپ دا شان بڑا اعلیٰ ہے، انج سونے نبی دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ اللہ تعالیٰ نے محبوب نو نام ہی بڑے چن چن کے محبت پیار والے عقیدت والے عطا فرمائے نے، بڑے سونے سونے نام۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو نام ذاتی نام نے، ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، اور دوسرا آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام نے، تے کئی ایک نام آپ دے صفاتی نے، کچھ قرآن مجید اندر موجود نے، کچھ احادیث دے اندر موجود نے۔ میں نبی پاک علیہ السلام دے نام دے حوالے نال چند ایک معروضات پیش کرانگا، او دے بعد انشاءاللہ اجازت ہے۔ میرے برادر اکبر محبوب عوام قاری احمد حسن ساجد صاحب تشریف فرمانے، پیچھے علماء دا جمع وفیر ہے، حضرات توجہ فرمایا جے، غور کریا جائے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر دے سونے سونے نام، پیارے پیارے نام دا تذکرہ خیر کیتا۔ حضرات محترم، گجرانوالہ دے باسیو، گرد و نواح دے آتا تو آن والے میرے مسلمان بھائیو، اللہ تعالیٰ نے میرے نبی دے چرچے، میرے نبی دے تذکرے نو عام کیتا ہے۔ میرے شیخ مولانا عبدالرحمن شیخ پوری حافظہ اللہ بڑی کثرت دے نال قرآن تنو سنا کے، نبی پاک دا تذکرہ سنا کے گئے نے۔ میرے نبی دیاں تعریفاں قرآن پاک اندر نے۔ تسی دنیا تے بڑے بڑے لیڈر ویکھے ہون گے، بڑے بڑے وزیر ویکھے ہون گے، بڑے بڑے مشیر ویکھے ہون گے، بڑے بڑے ترلیاں والے ویکھے ہون گے، بڑے بڑے پگاں والے ویکھے ہون گے۔ انہاں دا تذکرہ تنو لبے گا نوائے وقت اخبار اندر، انہاں دے نام دیاں پٹیاں چل رہی ہونگیاں جیو نیوز دے چینل تے، مگر میں قربان جاواں میرے پیر دی واری آئی، بدر منیر دی واری آئی، شیمہ دے ویر دی واری آئی۔ اللہ تعالیٰ نے میرے نبی دے نام دے تذکرے قرآن پاک اندر کیتے، اور بڑے وکھرے انداز نال کیتے، بڑے سونے انداز نال کیتے۔ نبی پاک علیہ السلام نو اللہ تعالیٰ نے بڑے سونے سونے القابات دے نال پکارے ہے۔ تسی پورے قرآن دا مطالعہ کر کے دیکھو، اللہ اکبر، اللہ تعالیٰ دی محبت دے انداز سے غور کریا جے۔ اللہ نے پورے قرآن پاک اندر ایک مقام تے بھی نبی پاک علیہ السلام دے ذاتی نام تو آپ کو مخاطب نہیں کیتا، یعنی اللہ نے کتے نہیں آکھیا یا محمد، اللہ
اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم. اللہ نے جدوں میرے نبی نو مخاطب کیتا ایک وکری صفت دے نال مخاطب کیتا, بڑے سونے انداز نال مخاطب کیتا جویں ماں اپنے بیٹے نو بلاندی ہے نا. ہاں ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے, میرے بیٹے دا نام عبد الرحمن ہے. اگر تسی اولاداں والے بیٹھے جے ماں اپنے بیٹے نو برا رہی ہے, ماں اپنے بیٹے نو سینے لانا چاہتی ہے تے ماں پتہ ہے کی کہندی میرا سونا پتر ہے میرے قریب آ جا, میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا, میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا. میں قربان جاواں کائنات دے رب نے بھی انجی میرے نبی نو وکھرے وکھرے ناماں نال سونیا سونیا پیارا پیارا ناماں نال علیحدہ مخاطب کیتا ہے. مثال دے طور تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج اپنے وجود اتر تے چادر اوڑی ہے. اللہ فرماندے نے یا ایھا المزمل, میرے سونیا چادر اڑن والیا, میرے پیغمبر نے اپنے وجود تے کمبل اوڑیا. اللہ فرماندے نے یا ایھا المدثر, میرے سونیا کمبل اڑن والیا. اللہ اکبر کی اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. کہ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ تعالیٰ نے میرے نبی نو بڑے وکھرے وکھرے نامہ سونیا سونیا نامہ نال مخاطب کیتا ہے. کتے میرے نبی نو مزمل آکھیا, کتے مدثر آکھیا, کتے میرے نبی نو شاہد آکھیا, کتے مبشر آکھیا, کتے نذیر آکھیا, کتے داعی الی اللہ آکھیا, کتے سراج منیر آکھیا, کتے میرے نبی نو عزیز آکھیا, کتے حریص آکھیا, کتے رؤوف آکھیا, کتے رحیم آکھیا. بڑے سونے سونے ناماں دے نال حضرات محترم جویں کائنات دے رب نے پوری دنیا دے پوری کائنات دے لوگاں وچوں چن کے تاجدار ختم نبوت واسطے ختم نبوت دا تاج پوان واسطے میرے نبی دی ذات دا انتخاب کیتا. انج چن کے ناماں دے وچوں میرے نبی دے نام دا بھی انتخاب کیتا. میرے نبی نو نام ہی سارے تو عطا فرمایا. ساری دنیا دے اندر جتنے اللہ دے ولی سارے شان والے, جتنے اللہ دے نبی سارے شان والے, پر وکھرا شان کملی والے دا. سارے نبیاں دے نام بڑے آلہ پر وکھرا نام کملی والے دا. توجہ کریا جے, غور کریا جے. اگر تسی توجہ کرو نا تے میں تواڈے سینے ٹھاراں گل سنا کے اوے سب نام پیارے نبیاں دے, سب نام پیارے نبیاں دے, ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ, اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا. سب نام پیارے نبیاں دے, ہے وکھرا نام محمد دا. محبوب نے جب اعلان کیتا, صدیق نے سب قربان کیتا, صدیق نے سب قربان کیتا. وار کے تنے دیاں لیرامی, وار کے تنے دیاں لیرامی, کیتا خوب اکرام محمد دا. سب نام پیارے نبیاں دے, ہے وکھرا نام محمد دا, ہے وکھرا نام محمد دا. سنگ دل وی جے کوئی آ جاندے, مکھ تک لیندے دل دے باندے. سنگ دل وی جے کر آ جاندے, مکھ تک لیندے دل دے باندے. کافر وی رات نو لک لک کے, دشمن وی رات نو چھپ چھپ کے, آ سنن قرآن محمد
آندے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبی آندے ہے وکھرا نام محمد دا گجرا والا دے رہن والے ہو میرا عقیدہ جی اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا صلی اللہ علیہ وسلم حضرات محترم توجہ کریا جے غور کریا جے صحیح بخاری اندر روایت آندی ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا آقا فرماندے نے لی خمسۃ اسماء انا محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے میرے 5 نام نے 5 نام اللہ اکبر پہلا میرے نبی دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا پیارا میرے نبی دا نام بڑا سونا نام ہے اللہ تعالیٰ نے میرے نبی چن کے نام عطا کیتا ہے ایسا نام ہے جتنی دیر تک کوئی بندہ دلوں ہو کے اپنی زبان نہ اس نام نو نہیں پکارے گا اللہ انہوں ایمان والا نہیں منے گا اللہ تعالیٰ انہوں اہل ایمان دی صف اندر شامل بھی کرے گا حضرات محترم ایڈا سونا میرے پیغمبر دا نام ہے یہ نام بڑا پیارا ہے اللہ اکبر محمد نمانی تعریف کیا گیا صلی اللہ علیہ وسلم ایسا پیارا نام ہے جدی اپنی بھی تعریف کر دینے جدی بیگانے بھی تعریف کر دینے جدی یار بھی تعریف کر دینے جدی اغیار بھی تعریف کر دینے جدی سجن بھی تعریف کر دینے جدی دشمن بھی تعریف کر دینے جدیاں تعریفاں زمانے والے کرن جدیاں تعریفاں زمان والے کرن جدیاں تعریفاں زمین والے کرن جدیاں تعریفاں آسمان والے کرن جدیاں تعریفاں ہواواں والے دی زبان تے جدیاں تعریفاں فضاواں والے دے اندر جدیاں تعریفاں خشکی والے دے اندر جدیاں تعریفاں پھری والے دے اندر حضرات محترم میرے نبی دا نام ایڈا پیارا ہے جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے سونا عرشاں دا رب پیا کردا ہے اتنا پیارا میرے پیغمبر دا نام مشرکین مکہ جڑے نہ مشرکین مکہ رل کے آ گئے نبی پاک علیہ السلام دے جناب دا تے حقیقت تے آ گئے میرے نبی 7 دے ہو گئے تے مکے دے چودھری آئے نا جناب دا تے حقیقت کھان واسطے بہ گئے اندے سردار عبد المطلب اللہ تعالیٰ نے بڑا سونا پوتا تینوں عطا کیتا ہے سانوں بھی بخانا ذرا بڑا پوتا تے نام کی رکھے آئی اپنے پوتے نا نام کی رکھے آئی دسنا عبداللہ دی نشانی بن کے آیا ہے تے سانوں ہی نام دسنا تے سردار عبد المطلب کہنے لگے بھائی مکے والے ہو میں اپنے پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام سنیا نا تے لوگ تعجب اندر آ گئے حیران ہو گئے حسد بھی تے ہوندہ لوگاں دے دل اندر ایڈا سونا نام تے پہلے کسی دے حصے چی نہیں آیا کسی دے ذہن چی نہیں آیا آگ میں جاندہ میرے رب نے اس نام دا انتخاب میرے پیغمبر واسطے کیتا ہے اللہ اکبر پہلے نہیں کسی دے حصے اندر آیا کہنے لگے کیڈان مول نام ہے عربی لوگ سن جان گے سمجھ گے اس گلو کہ ایڈا پیارا نام ہے جڑا بولے گا تعریفاں کری جائے گا جڑا بولے گا اندیاں صفتیں بیان کری جائے گا کہنے لگے عجیب نام رکھے سانوں تے اوکھا جہا نام لگدا پیا تینوں چاہیدا سی تو جناب عبد العزا رکھ لیندا عبد المناف رکھ لیندا تے داتا جی نے بلا دے انہاں سارے نوں اندر اکٹھیاں کر لیا تے نبی پاک نوں گودی وچ چوک کے لے کے آئے کہنے لگے او مکے والےو تکو نہ ذرا میرے پوتے وال ایک نظر ویکھ لو تے پھر مینوں دسو نا میں نام دا انتخاب صحیح کیتا کہ غلط کیتا توجہ کریا جے غور کریا جے تے میری جماعت دے بزرگ بابا جی سید الفت رحمت اللہ علیہ فیصلہ باپ دا اللہ دا ولی انہاں موتی پرو چھڑے اس واقعے دی ترجمانی بڑے سونے انداز نال کی جی ہندے نبی جی دے چاچے تے باپے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی
نام بچے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑھے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وسلم حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے نبی پاک فرماتے ہیں میرا ایک نام ہے محمد صلی اللہ علیہ وسلم بڑا پیارا نام ہے اللہ نے قرآن پاک اندر 4 مقامات تے ذکر کیتا ہے میرے نبی دے نام دا سنیا جے اللہ دا قرآن اللہ فرماتے ہیں وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَالَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَآمَنُوا بِمَا نُزِّلَ عَلَى مُحَمَّدٍ وَهُوَ الْحَقُّ مِن رَّبِّهِمْ اللہ دے قرآن دا تیسرا مقام فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دے قرآن دا چوتھا مقام فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک دا نام اس میں گرامی قرآن پاک دیا 17 اندر ایڈا پیارا نام ہے مکے والے جڑے کٹھے ہو کے بہ کے پرے پچایت اندر یار عجیب گل ہے ایک پاسے دشمنی رکھنے ایک پاسے اختلاف کرنے ایک پاسے تے اسی جناب دی مخالفت کرنے تے ادھروں مجلس وچ بہ کے کہن لگ پئے محمد انج کردا ہے صلی اللہ علیہ وسلم ایک پاسے بہ جانے تے کہنے جناب اللہ دا نبی تے ایہی گلاں کر رہا ہے انج دے دعوے پیا کردا ہے اے جڑی گل ہوگی یا یار بن جو یا دشمن بن جو یا سجن بن جو یا مخالفت کر لو کی میں کر دیو تے پایا کہن لگے ارینج کرنے اج تو بعد اپنا نام بدل دینے انہاں ظالمہ نبی پاک دا نام بدل دیتا کہن لگے اج تو بعد مسمم کہاں گے انجی کہن لگ پے نبی پاک دے یاراں نوں پتہ لگ گیا مکے والے نبی پاک دا نام بگاڑ دے نے اللہ اکبر کہندے نے مسمم نے انج کیتا مسمم نے انج کیتا معاذ اللہ تے نبی پاک دا یار میرے پیغمبر کول آ گیا کہن لگا سونیا محبوبا اللہ دے نبی جی مینوں بڑی پریشانی ہوئی ہے سن کے او جڑے مکے دے چودھری نے او تہاڈا نام بگاڑی پھردے نے آندے نے مزمم انج کردا ہے مزمم انج کردا ہے آئے قربان جاواں گجرانوالا دے پاسیا کمال بصیرت میرے پیغمبر دی کمال سوچ میرے پیغمبر دی ایسی فکر تمہیں صدقے جاواں تے سوچا تو صدقے جاواں آقا فرماندے نے صحابیہ تم کا دلی پریشان ہے نہ پریشان ہو خوش ہو جا کہنا آپ تے رب دا ایڈا فضل ہویا ہے اللہ تعالیٰ نے میرا نہائی انہاں کو بچا لیا ہے او کسے مزمم نو برا کہندے پہنے تے مینوں تے رب نے محمد بنایا ہے صلی اللہ او مزمم نو برا کہندے نے تو نہ پریشان اچھا 2 جملے بول کے صحابی دی ٹینشن ہی مکا چھڈی ساڑھے تے ماشاءاللہ سانو کوئی سیرت ویک کملی والے دی سانو کو بندہ کہے جی تواڈے بارے انج گل اسی تے کہنا لتاں توڑ دیاں گے مار چھڈاں گے بندے اوئے میرے خلاف گلاں میرے بارے گلاں نہیں نہیں میں انج کر دینا نبی پاک فرماندے نے نہ پریشان ہو او کسے مزمم نو برا کہندے نے میں تے مزمم ہے ہی نہیں جدوں گل مکانی ہوئے بندے نے روڑا ختم کرنا ہوئے اسی تے لڑائی پا لینا صلح ہو رہی ہوندی ہے اسی وچ نواں نقطہ پٹ دینے ہیں تاکہ جھوندی صلح بھی نہ ہوئے نبی پاک علیہ السلام دی سیرت طیبہ کیسی کمال دی فرمایا کوئی گل نہیں کہن دے اسی مزمم ہے ہی نہیں کہندے رہے
میرے لڑائی مکانی ہوئے تو گل ختم کرنی ہوئے. میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ فرماندے نے جامعہ محمدیہ اکاڑے پڑھ دے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا چار پائی تے لیٹے ہوئے نے. ایک لڑکا نوجوان دوڑیا استاد جی فلانے بندے تانوں بڑیاں گالاں دتیاں. استاد جی اٹھ کے بیٹھ کے ہسن لگ گئے. کہندا جی انہیں گالاں دتیاں تسی ہسی جاندے ہو. کہندے نے کمال گل نہیں انہیں دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں. انہیں گالاں دتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں. لوگ گل مک گئی. اینج بھی لڑائیاں ختم ہو جاندیاں نے. ذرا سوچ تو فکر تو کام لیا کر, سمجھداری بصیرت تو کام لیا کر. نبی پاک علیہ السلام دے علم اندر ہے وہ مینوں کہندے نے پر میرے پیغمبر نے ذہن تے سوار نہیں کیتا انہاں دیاں گلاں نو سوار نہ کریا کر, ٹینشن نہ لیا کر. فرمایا او کسے مزمم نو برا کہندے ہون گے تے مینوں اللہ نے مزمم نہیں بنایا, میں تے محمد صلی اللہ علیہ وسلم. بڑا سونا نام ہے میرے پیغمبر دا. گجرانوالہ دے باسیو اس نام دا ادب بھی کرنا ہے, اس نام دا احترام بھی کرنا ہے, اس نام دی قدر بھی کرنی ہے. اللہ اکبر ذات محترم کیویں دا ادب کرنا ہے جدوں میرے نبی دا نام ہے تواڈے سامنے تے میرے نبی دی ذات تے درود پڑھنا ہے, محبت نال پیار نال پڑھنا ہے, عقیدت نال پڑھنا ہے. جاننا ہے جڑا بندہ نبی پاک دا نام سن کے جان بوجھ کے درود نہ پڑھے وہ بڑا بڑا بخیل بندہ ہے, بڑا بڑا لعنتی بندہ ہے, بڑا بڑا کمینہ بندہ ہے. تسی اج تک لوکاں کول سنتے آئے ہو گے اے وہابی لوگ نے, اے اہل حدیث نے, اے جناب نبی پاک دے درود نہیں پڑھ دے, درود دے منکر نے. ایویں لوکاں دی گلاں تے نہ جایا کر. میں اتنی بڑی اپنی جماعت دی جناب مرکزی کانفرنس دے اندر اپنے شیوخ اپنے علماء دی موجودگی وچ کہہ رہا ہاں درود پڑھیا کر. جڑا نہ پڑھے جان بوجھ کے نبی پاک دا نام سن کے درود او بخیل ہوندا ہے, او لعنتی ہوندا ہے. درود پڑھیا کر, ضرور پڑھیا کر, مسنون پڑھیا کر. مسنون جڑا میرے نبی سکھا کے گئے نے حضرات محترم درود پڑھنا ہے. درود نہ پڑھو تے پھر وہ بندہ بخیل بن جاندا ہے. کہ بندہ درود پڑھے نبی پاک دی ذات تے نبی پاک فرماندے ہیں جڑا ایک مرتبہ اخلاص نیت نال میری ذات تے درود پڑھے اللہ تعالی اس بندے تے 10 رحمتاں نازل کر دے نے, اللہ دے 10 درجات بلند کر دیندے نے. اللہ رب العالمین اس بندے دے 10 گناہ بھی معاف کر دیندے نے. اوے سونیا درود پڑھیا کر, چلدا پھردا پڑھیا کر, اٹھدا بیٹھدا پڑھیا کر, صبح شام پڑھیا کر نبی پاک دی ذات تے درود, مسنون درود پڑھیا کر. اللہ اکبر. فائدہ کی ہوئے گا, اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا, اللہ تیریاں ٹینشناں بھی مکا دے گا. میں دعوت پہ دینا گجرانوالے والیو درود پڑھو نبی پاک دی ذات تے. آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے. پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. یاد کر ویلا اس یارے غار دا, گود سی صدیق دی تے مکھ سرکار دا, گود سی صدیق دی تے مکھ سرکار دا. رج کے دیدار لئیے تھاواں مل گئیاں, کملی والا آیا تے بہاراں مل گئیاں. لو میری آخری بات تے میرا سلام جے نبی پاک علیہ السلام دے نام دا ادب کرنا ہے, احترام کرنا ہے. قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کتنا ادب کرتے سن میرے نبی دے نام دا, کتنا حیا کرتے سن. نبی پاک علیہ السلام دے نام دا صلح حدیبیہ دا موقع ہے. نبی پاک مشرکین مکہ نال معاہدے طے کیتے. آقا فرماندے نے علی پیاریا جی سنیا محبوبہ کی حکم ہے. فرمایا یار معاہدہ ہو گیا مکے والیاں نال, اینو ذرا تحریر کر دے. سونیا دسو کی لکھنا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم, اللہ دے نام نال آغاز کرنا. اللہ اکبر. میرے علی پاک لکھ رہے نے, تحریر کر رہے نے. فرمایا اگے کی لکھنا ہے. فرمایا لکھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. حضرات محترم جدوں میرے نبی دا نام نامی اس میں گرامی لکھیا گیا, میرے نبی دی رسالت دا تذکرہ لکھیا گیا, تے مشرکین مکہ دا سفیر بول پیا, کہن لگا جی یہ کی لکھ دے پیو,
साडा कोई नहीं मुआदा तुहाडे नाल, साडे कोई मदाकरात नहीं तुहाडे नाल। यार की बनया, असीं ते गल्लां भी सारियां तुहाडियां मन लईआं ने, हुण की एतराज़ है? कहंदे जी इस लफ़ज़ ते एतराज़ है, ए जिहड़ा तुसीं लिखिआ ना मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, असीं तुहानूं रसूल मनदे कोई नहीं, असीं तुहानूं नबी मनदे कोई नहीं, लिहाजा तुसीं रसूलुल्लाह खत्म करो। अगर लिखना ते मुहम्मद बिन अब्दुल्लाह लिख लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। ओए काफिरो, मैं अल्लाह दा सच्चा नबी हां ते क्यों इन पे कर दे जे? आंदे जी असीं ते नहीं ना मनदे तैनूं रसूल। इत्थे एक गल कीती है मुशरिकीन मक्का दे सफीर में, शायद गुजरांवाला दे पासियो इस फकीर दा जुमला तुहाडी दिमाग च उतर जाए ते सीने च घर कर जावे, शायद तैनूं समझ आ जावे। ओ काफिर कहण लगा, मुशरिक कहण लगा असीं तैनूं रसूल नहीं मनदे। अगर तैनूं रसूल ही मान लईए ते फिर रोले ते मुक जाणगे सारे। जे रसूल मान लईए असीं कौन आ तैनूं टोकण वाले? जे रसूल मान लईए ते फिर तुहाडियां सारियां मनणियां पैणियां ने सानूं। जदों तैनूं रसूल ही मान लिया ते फिर असीं कौन अपणियां मर्जियां करन वाले? जदों रसूल मान लिया ते तुहाडी ताबेदारी करनी पैणी है। की समझ आई गुजरांवाला दे बासिया? ओए मुशरिक भी जानदा इस गल नूं चंगी तरह कि नबी दा कलमा पढ़ लईए ना, रिसालत दा इकरार कर लईए, फिर गल्लां नबी दियां सारियां मनणियां पैंदियां ने। अज कलमा भी पढ़ी जाना है, खानदानी मुसलमान है, जद्दी पुश्ती मुसलमान है, कलमा भी पढ़ी जाना ते मेरे नबी दी मंदा एक भी नहीं हो। अल्लाहु अकबर, कलमा भी पढ़ी जाना ते चोरियां भी कीती जाना है, कलमा भी पढ़ी जाना ते जनाब डकैतियां भी कीती जाना है, कलमा भी पढ़ी जाना ते चौके च खड़ो के लोकां दी अखियां दे इंतजार भी कीती जाना है, कलमा भी पढ़ी जाना ते नाप तोले च कमियां भी कीती जाना है, कलमा भी पढ़ी जाना ते लोकां दे प्लाटां ते कब्जा भी कीती जाना है। ओए कलमा पढ़ी आई, अदब क्यों नहीं करदा मेरे नबी दे नाम दा? हया क्यों नहीं करदा मेरे नबी दे नाम दा? मुशरिक नूं पता है कलमा पढ़ लईए ते गल्लां मनणियां पैंदियां ने। किथे याद आया कि रात नूं कारी अब्दुल हफीज फैसलाबादी रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन अपनी तकरीर दे अंदर, क्या करदे सन लोगों जिदा कलमा पढ़ींदा है ओदे आखे भी लगींदा है, जिन्हों रसूल मनींदा है ओदा कहना भी ते मनींदा है। कलमा पढ़ना है मेरे नबी दा कहना भी मनिया कर। वमा आताकुमुर रसूल फखुजू वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह। मेरे नबी दा कहना मनना है। हजरात मोहतरम हुजूर फरमांदे ने, गल सुनिया जे यार मेरा नबी कितना सुलह पसंद है, कितना इत्तफाक व इत्तेहाद नूं फरोग देंदा है। अज लड़ाइयां पाई फिरदे जे, अलग-अलग होए फिरदे जे, मेरे नबी दी सीरत वल वेखो। मेरे नबी फरमांदे ने, अली प्यारिया चल यार मैं अल्लाह दा नबी हां, सच्चे इस गल च शक कोई नहीं। जे सुलह इस गल ते करदे ने ते तुसीं आई फेर दे रसूलुल्लाह ते बिन अब्दुल्लाह लिख दे। अल्लाहु अकबर। अज किसे मौलवी नाल 4 अलकाबात ज्यादा ना लिखे जावन ते मौलवी जी नाराज हो जांदे ने। अज किसे चौधरी नूं 4 तुरे ना लाए जावन ते चौधरी जी नाराज हो जांदे ने। अज किसे मुफ्ती नूं फामा ते जनाब मुजद्दिद ते बड़ा कुछ ना लिखिया जाए ते मुफ्ती साहब नाराज हो जांदे। वाह सोनिया मेरा कमली वाले एडा सुलह नूं फरोग देण वाला ते इत्तेहाद व इत्तफाक वाला मेरे पैगंबर फरमांदे ने, चल अली पाक यार मिटा दे रसूलुल्लाह एदे ते सियाई फेर दे जिंज सुलह होंदी है आपां सुलह कर लैंदे आ। मैं अल्लाह दा रसूल इस गल च शक कोई नहीं। ए मनण या ना मनण की फर्क पैंदा है? ते गल सुनन वाली जो सुनियो, मेरे अली पाक फरमांदे ने, सोनिया अली दे दम ते एडी ताकत नहीं है तुहाडे नाम ते सियाई फेर जावे। सोनिया हुक्म करो मैं बच्चे शहीद करा देवां, हुक्म करो मैं अपने जनाब जाम दा नजराना पेश कर देवां। मेरे च इन्नी हिम्मत नहीं है सोनिया मैं तुहाडे नाम ते सियाई फेर देवां। ना ना सोनिया ये काम ते मेरे कोल नहीं होना। ओए गुजरांवाला दे रहन वालिया, मैं आम बंदे दी गल नहीं पे करदा, मैं शेर खुदा दी गल पे करना वा, मैं हैदरे करार दी गल पे करना वा, मैं फाते खैबर दी गल पे करना वा, मैं फातिमा दे सर दे ताज दी गल पे करना, मैं नबी पाक दे दमाद दी गल पे करना। मेरे अली फरमांदे ने, सोनिया मेरे च इन्नी जुरत नहीं है, हिम्मत नहीं है मैं तेरे नाम ते सियाई फेर जावां। ते माजरत नाल गुजरांवाला दे बासिया अज मौलवियां च बड़ी जुरत आई है। देखिया नहीं 12 रबीउल अव्वल वाले दिन उन्होंने केक बनाए ने, मेरे नबी दा नाम लिखिया है, कलमा तैयबा लिखिया ते मौलवियां छुरियां चला के मेरे नबी दा नाम काट के खाता है। अल्लाहु अकबर। मैनू दस गुस्ताख कौन है, मैनू दस बेअदब कौन है? अल्लाहु अकबर। खाता के नहीं खाता, केक बने के नहीं बने, कलमा लिखिया गया ते नहीं लिखिया गया, छुरियां नाल कटिया गया ते नहीं कटिया गया। दस मैनू तेरे गुजरांवाला दे
चौका चुरस्तियां अंदर मेरे नबी दा रोजा बनाया गया कि नहीं बनाया गया, बल्कि मेरे को इंज दी तस्वीर भी महफूज है। एक गंदी नाली गुजर रही है ते उहदे उत्ते मेरे नबी दा रोजा बना। ओए जमीन क्यों ना फट गई, आसमान क्यों ना जमीन ते आ डिगया, गंदियां नालियां ते मेरे नबी दा रोजा बनाया। फिर रात नूं ठुडे मार के आप ही ढा दिता है। अज कोई नारवे कोई मुबारक दा कमीना उठे ते नबी पाक दा रोजा बना के तोड़ छड़े, वीडियो बना के गले, ते तू की करेगा? तेरा गुजरांवाला दा मेन बना जनाब चौक बंद कर दिता जाएगा, मेन रोड ते जनाब पाबंदी ला दी जाएगी, ला कर दिता जाएगा। मैनू दसना ओए मेरे नबी दा रोजा एक जगह ते नहीं पूरे मुल्क अंदर चौक चौक च तोड़िया गया। मैं दस किदा गिरबान पकड़ा, हुण कोई नहीं पूछण वाला। ओए इमरान खान ते जनाब पाबंदी लगी है, लोका रोड ब्लॉक कर दिते ने। मैनू दस ओए सोहणिया मेरे नबी दे रोजे बना के तोड़े गए, तू क्यों ना आया चौका अंदर? मेरे नबी दे नाम दा जनाब केक बना के कटिया गया, तू क्यों ना आया चौका अंदर? की मोहब्बत है, की प्यार है, की अदब है मेरे नबी दे नाम दा। अदब वेख मेरे अली दा, जिन्हें मेरे नबी दे नाम ते सियाई फेरना भी गवारा नहीं की। छुरियां चलाई जाना ते ना मैं आशिक रसूल हां, रबी पाक दा रोजा बना के तोड़ी जाना ते मैं ना आशिक, फिर ना मैं आशिक रसूल हां। नहीं आशिक रसूल कादा हो गया, तू मुहिब्बे रसूल कादा हो गया। अल्लाहु अकबर, मुहिब्बे रसूल मेरा अली है, जिन्हें मेरे नबी दे नाम ते सियाई फेरना भी गवारा नहीं कीता। लिहाजा आ जाओ, एवें कई रखणगे दूरों भाभी बड़े गुस्ताख ने, एने हदीस नबी पाक नू मंदे नहीं। छुरियां तू फेरे नबी पाक दे नाम ते, रोजा मेरे नबी दा बना के तू तोड़े ते फिर आखे भाभी नहीं मनदे। पूछने वाला ही कोई नहीं। अदब कर मेरे पैगंबर दा, या अय्युहल्लज़ीना आमनू ला तरफऊ अस्वातकुम, मेरे नबी दा अदब ना कीता। अल्लाह फरमाते ने अन तहबत अमालुकुम, सारी जिंदगी दे अमाल चुक के रद्दी वाली टोकरी सिट दिया। अदब करना ही मेरे पैगंबर दे नाम दा, अदब करना ही हया करना है मेरे नबी दे नाम दा। अल्लाहु अकबर, मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन। मेरे नबी दे नाम दा भी अदब करना है, आप दी जात दा भी, आप दी बात दा भी अदब करना है, क्योंकि मेरे नबी दी जात भी आखरी ते मेरे नबी दी बात भी आखरी। लो गल मुकी जे, गल मुकी जे। खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी, ला नबी आबादी। सीरत ताजदार अंबिया सुनने वास्ते आयो, मेरा नबी नबियां दा इमाम है, नबियां दा इमाम है, इमामुल अंबिया है। खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी, ला नबी आबादी। गूंजी वादी वादी आपकी मुनादी, ला नबी आबादी, ला नबी आबादी। हर जमाना सुने ले, हर जमाना सुने ले, 24 घंटा घर गुजरा वाले तू पैगाम लेके जा मरकजी जमीयत अहले हदीस दा, अहले हदीस यूथ फोर्स अदना जिस खातम दा पैगाम नोट के ले जा, नोट करके ले जा। मेरे उलमा दा मैसेज ते पैगाम लिख के ले जा सीने ते, दे सारी दुनिया नू मेरे पैगंबर दी जात भी आखरी है, मेरे पैगंबर दी बात भी आखरी है। क्यों? खुद मेरे नबी ने बात ये बता दी, ला नबी आबादी, ला नबी आबादी। गूंजी वादी वादी आपकी मुनादी, ला नबी आबादी, ला नबी आबादी। थे उसूल जितने आपके सुखन में नज़्म हो गए हैं, नज़्म हो गए हैं। दीन के सारे रस्ते आप तक पहुँच कर खत्म हो गए हैं, खत्म हो गए हैं। बात हरफ़े आखर, बात हरफ़े आखर, ज़ात इनफिरादी, ला नबी आबादी। मेरे नाल मिल के पढ़ो, ला नबी आबादी, ला नबी आबादी। गूंजी वादी वादी आपकी मुनादी, गूंजी वादी वादी हर जमाना सुन ले ये नवाए हादी, ला नबी आबादी, ला नबी आबादी। मा काना मुहम्मदुन
رسول اللہ و خاتم النبیین۔ السلام علیکم۔